تیرا سیدھا منہ ہے، یہ سارے اماں بابے دا منہ ہے، اساں تک گناہاں وچ پچھلے اگلے ود گئے ہیں، لیکن صدقہ سرکار دے ہو اسرائیل آندا کیویں پہ ہن اے جڑا میں ٹکڑا پڑھدا پیا جڑا ٹکڑا جتھوں پڑھسا کتاب دا نام نال گدی اساں ریکارڈ پہ تھی دے حوالے دی ذمہ داری قبر دے کن تک میری مشکات المصابی اللہ رب العزت نے فرمائے اسرائیل امت مصطفیٰ دے فلاں بندے دی زندگی مک گئی وجہ دی روح کو کڈا اسرائیل تو ٹر دے اللہ فرمائے دے خبردار اسرائیل دیکھو میرے یار دا وعدہ یاد کہیں میں نے یار دا وعدہ یاد کہنی جڑا کیتا ابھی 1500 سال پہلے حدیث مبارک قصہ نہیں وہ قصہ سمجھ تیری مرضی لیکن میں سرکار دی حدیث بیٹا پڑھ دا اسرائیل کو اللہ دے سرکار نال کیتا وعدہ یاد لیا اللہ کیا کرا اللہ فرمائے 500 فرشتے گناہ اللہ حدیث مشکات 500 فرشتے جڑے ویلے اکٹھے آنے اللہ فرمائے خالی ہاتھ نہ منجو غلام مصطفیٰ کو گنن ویندے پے جنت دے گلدستے چاہو جنت دے پھول چاہو بھائی جے کو مٹی وچ ملاونے او کو پھول دے وردی چل ہوڑے او بھی رب دے طرفوں جے دی قبر کیڑے تے مکوڑے آویں او کو پھول دے وردی چل ہوڑے او بھی رب دے طرفوں نبی سے فرمایا جڑے 500 فرشتے جنت دے گلدستے چنن نا ہر گلدستے دے اندر 20 رنگ دے پھول ہونے ہر پھول دا رنگ ہی وکھرا ہوندے تے خوشبو ہی وکھری ہوندی ہے قربان اپنے محبوب دے علم تو 500 فرشتے عین جنت دے گلدستے تے پھول نال جا کے عین جرویلے عین ہون اللہ رب العزت فرمائے اسرائیل خیال کرے اے لاڈلا سرکار دا اے امتی سرکار دا اے اللہ اکبر لہذا عزت علی معاملہ حسن سلوک علی معاملہ رکھے ہون کتاب التذکرہ فی احوال الموت و امور الاخرہ علامہ قرطبی اسرائیل جرویلے آدھے مرن والے دے کو اجا روح کڈھی نہیں سی اللہ فرمائے دے این دے سجے پاسوں 500 فرشتے جڑے گھن کے ہیں نا انہاں دی لین تے قطار بنا کے کھڑا دے 500 فرشتے دی قطار بن کے کھڑے دیئے اسرائیل کو اللہ دے جھولی بچھا مرن والے دا سر اپنی جھولی چھپا تو نبی سے فرمایا اسرائیل کو چھوٹا موٹا بندہ نہیں ایڈا تکڑا بندہ ہے اسرائیل ایڈا تکڑا فرشتہ ہے ایڈا تکڑا فرشتہ ہے چھڑی آنکھ چلے کے نا بندیاں دے اتھے ہی پھڑکار ہو سن جے کر کوک یعنی چیخ چمارے ہر کوئی پھڑک ویسی دل دہل ویسن اسرائیل ایڈا قد و قامت والا 7 سمندرہ دا پانی جے کر اندے سر انڈیل دے وہ ایک قطرہ بھی تلے نہ ڈھاسی یکا والا ہی سوک ویسی تحت السرات پیر تحت العلات فوق العلات میں نے اندے اتے سر نبی سے فرمایا اتنا دراز قد و قامت اور طویل جسم و جسامت والا اسرائیل لیکن گود بچھائی بیٹھے اور امتی مصطفیٰ دا اندے سر کو جھولی وچ پئی بیٹھے ایمان نال دل دے ہاتھ رکھ کے ناسا صدقہ کیڑے نبی دے نعرہ تکبیر علامہ زندہ باد علامہ قرطبی علیہ الرحمہ علیہ کے حوالے دا ذمہ دار میں ابا بزی وقت اسرائیل جڑے ویلے جھولی وچ چھندے نا تے جھولی دے وچ کاری سے کو مرن والے دی روح کو رکھ دے اللہ فرمائے اسرائیل کھڑ ونجے روح نہ کڈے اللہ کیوں تایا کہ 500 فرشتے نال لا میں نال لا آیا تایا کہ انہاں دے ہاتھ وچ پھول دے میں جنت دے پھول دیتے تایا کہ جھولی وچ آ میں جھولی وچ چاہیے تایا کہ انہاں صرف جھولی وچ رکھ میں رکھے اور کوئی بھی حکم اللہ فرمائے ان دی اماں بھی پہلے فوت تھی گئی ہے ان دا ابا بھرا چاچے مامے رشتہ دار جڑے ان تو پہلے فوت تھی گئے نا میں ہونے کو قبرہ وچ اٹھا کے بھیجدا پیاں اے اپنے گھروں نکل کے اے نہ سمجھے جو میں اوپری جاتے آ گیا اپنے جو روح نکلے انگوی استقبال اپنے گھرے دے سبحان اللہ بہت خوب حوالے دا ذمہ دار میں جدہ میں یہ حدیث پڑھی ہے پتہ نہیں میری کیا کیفیت اسی اس وقت تو اللہ جان دے اباب زیوکار اور ہر دفعہ پڑھتے ٹائم ایک عجیب رکت قلبی تاری تھی دیئے کہ مرن والا جرویلے مسلمان رسول اللہ دا نوکر تے خادم ان دی اماں پہلے فوت تھی گئی ہوئے ابا پہلے فوت تھی گیا ہوئے چاچے مامے رشتہ دار اللہ انہیں کو قبر سمر نہیں دیتا اللہ فرمائے دے توانا بیٹا پیا دے توانا بیلی پیا دے توانا سجن پیا دے جے کو جمایا ہوئے جے کو پوایا ہوئے کھوایا ہوئے تے پالا ہوئے آجو آدھا پہ توانے کنے اٹھو اپنے قبرے کو چھوڑو ون کے اپنے وہ سجن کو بیٹے کو پتر کو اس محبوب کو کھناؤ نبی سے فرمائے سجے پاسوں
اللہ اپنے فرشتے دی قطار بنا کے کھڑا لے دے کھبے پاسوں اللہ مرن والے دے انہاں گورا سا کو کھڑا لے دے جڑے پہلے تو مر گئے ہوئے انہیں کو بھی خدا خالی ہاتھ نہیں کھلایا اللہ انہاں کو جنت دے کل دستے دیتے تے پرلیا کو جڑے ویلے خدا کھلائے نا اللہ فرمائے میری شایان شان دے مطابق نہیں کہ تسا بھی خالی ہاتھ کھڑو مہمان بھی آنے لہذا تسا جنت دے ریشمی رومال چاہو سبحان اللہ سبحان اللہ ریشمی رومال چاہو جر ویلے روح بار آوے تا اوکو تسا ریشمی رومال پاؤ تے فرشتے تسا گل دستے پیش کرو اب آپ دی وقار مرن والے دی روح الحبائق فی اخبار الملائک امام سجوتی اس ٹکڑے کو کا بیان کریں گے جر ویلے امام الانبیاء علیہ السلام نے فرمایا میں نے امتی دی روح اسرائیل اپنی جھولی میں سر پئی بیٹھے اور سر پانا دو بعد جر ویلے محبت و عقیدت دے نال روح کو باہر کریں دے ایویں کہ جویں اٹے دے وچوں بال چھکو دے پتہ نہیں لگدا نا ایویں روح باہر نکل دیے تے جر ویلے روح باہر نکل دیے اور اتھائی کہ امام غزالی دقائق الاخبار دے اندر لکھ دیں اللہ اکبر کہ اسرائیل جر ویلے اپنی جھولی روح جسم کو رکھ باندے نا تے روح کو آدے یا ایتها النفس المطمئنہ ارجعی الى ربک راضیتا مرضیہ الى ربک راضیتا مرضیہ اے روح آپ اپنے رب دے کول ای حالت کے تیرا رب تے ہوتے راضی ہے اور اللہ دے فادخلی فی عبادی میرے بندیاں میں جو داخل تھی وہ کیڑے بندے ہیں جڑے اگو اللہ کھڑے ہی کھڑے فادخلی فی عبادی میرے بندیاں دے وچ داخل تھی وادخلی جنتی جنہیں اے ویسے تے کو بھی اپنے نال جنت سبحان اللہ اب زیوکار مرن والے دی روح اجا جسم وچ باہر نہیں نکلی اسرائیل دقائق الاخبار امام غزالی رحمت اللہ تعالی علیہ حوالے دا ذمہ دار قبر دی کنتر میں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم فرمائے جن ویلے مرن والے دے سر کو جھولی تے بابا نے نا اسرائیل آدے روح کو باہر نکل روح آدی ہے اسرائیل کو اگر میں کو جسم میں پاتا ہائی تائیں والدہ تو کڈ کہ جے کر پاتے خدا سبحان اللہ سبحان اللہ امام غزالی رحمت اللہ تعالی علیہ بیان کریں او روح آدی ہے اگر جسم میں پاون والا ہے تو ول ٹھیک ہے میں تیری آنکھیں تے آنی ہاں جے کر جسم میں کو پاتے خدا ول جائیں پاتے نکل صحیح ہوں دے آنکھیں تے اسرائیل اتھائی بے بس تھی گئے اور کیویں نہ تھی گئے اٹھاؤ نفحات اللمس علامہ جامی دی شرح جامی پڑھ کے مولوی ملاؤں پڑھوے نے ملاؤں جامی شرح جامی پڑھ کے جیسا کو جامی آدھی ایسا جامی دے پیپر مدن سارے 100/98 نمبر ہیں سارے فلان نمبر فلان ساکو بڑی گرامر آندے موڑ مرو جڑی جامی دی جامی پڑھ تو سا عالم بنے ہوئے وہ جامی دی امیاں کتابہ تو نہ پیو پڑھ سی نفحات اللمس دی اندر علامہ جامی لکھ دن با یزید مر کے قبر اچ گئے منکر نکیر اے ڈندا نال زمین کو چیر کے عطا ہو ملکان اسودان ازرقان کالے رنگ دے نراکلے فرشتے جرویلے قبر داخل تھے نا تے با یزید یہ کو پوچھ دن من ربو کا با یزید ڈرا نہیں گھبرایا نہیں آکے سیدھا صبر کرو صبر اے نہ ساؤ ایک کہیں دے گھر جو اویندے ایویں پہلے آکے سوال کر دی ویندے انہیں آکے سے کیا کرو فرمایا آئے جو ایویں میرے گھر پہلے سلام کرو واہ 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 پہلے سلام کرو ول سوال کرو ایک بیدے منہ تے فرشتے لے دن با یزید کو آدھر ہون کیا کرو آپ نے فرمایا چلو بہر اے باہر گن فرمایا بہر ونجو ول آؤ میں کو سلام کرو ول سوال کرو اے باہر گن ول جو اندر ہے السلام علیکم صحیح آپ نے فرمایا وعلیکم السلام کیویں ہے وے صحیح رب ڈیوٹی لئیے کیا ڈیوٹی ہے دساؤ تو رب کون ہے فرمایا اے دساؤ سلام کافر کو کری دے یا مسلمان کو سبحان اللہ انہیں آگے جن کافر کو دا سلام کرنا جائز ہی کہیں نہیں مسلمان کو کریں دے فرمایا مسلمان دا رب کون ہے والا والگال اڑ گئی حکمے دے منہ تے دن پیچھے ہاتھ پہ غیبی وچو آواز آئی فرشتے آ کے اللہ آئے ہاسے امتحان گھنن اتا تا دیونا پہ گئے امتحان اے امت مصطفیٰ دا نوکر کبرے چایا پہ ہاتھ پہ غیبی وچو آواز آئی ہادا ابو یزید عاشا فی محبتی وماتا فی محبتی ویبعثو کذالک ووضع فی قبرہ کذالک اے فرشتو واپس آمنو میں نے عشق تے محبت تے موڑا پہ کہ توانے کابو نہیں آدھا میں رب دی رحمت جانے تے با یزید دی قبر جانے نعرہ تکبیر ایک کو پاتا ہوئے جس میں تائیں والتا اسرائیل تری آنکھیں تے آنی ہے لیکن تائیں نہیں پاتا نا والا جائیں پاتے ہوں رب کو آنکھیں کٹھئیا پیچھے حدیث مبارک اسرائیل اللہ دی بارگاہ میں التجا پیش کریں دے مولا
مہربانی کر کرم نوازی کر اے تا ہن ضد کر گئی ہے اللہ تعالیٰ فرمیندے جنت دے وچوں سیب چاوا اون سیب دے اوتے بسم اللہ الرحمن الرحیم لکھا ہوئے جی میں مقناطیس دے اندر کشش ہوتی ہے نا تے مقناطیس کو چھکیں دے بس تے کو آکھن دی لوڑ نہیں مومن کو وہ سیب سنگھوا چا توجہ نہیں ویکھی اتنے سیب سنگھاونے اون دے روح نکل آونے میں آدھا اتنی محبت اتنی عزت اتنا پیار اتنا آرام اتنا لاڈ آخر کت واسطے بھی آتھی نے لاڈ جو وعدہ تھیا 1500 سال پہلے سرکار دی ذات نال اباب جی وقار کہ امت مصطفیٰ نال سختی نہیں کرنی حضور دے نوکر نال اللہ اکبر سختی نہیں کرنی تاکہ دھڑکا دھباچا نہیں دیونا پیار محبت والا معاملہ رکھنے والمصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں واپس لوٹو الحبائق فی اخبار الملائک علامہ امام جلال الدین سیوطی لکھ دیں کہ جنوے نے روح باہر نکل دی ہے نا ایڈو فرشتے باری باری جنت کل دستے پیش کریں اور اوڈو جڑی اماں ابا چاچا ماما رشتہ دار کھڑے ہوئے اہلن و سہلن مرحبا دے نعرے لینے اتگن ہاں نال لینے مرن والا اے سوچے دے بھئی ہک گھاری جو نکلا بھائی گھارے چاہنی اگو آپنے کھڑے جنہ اگو آپنے استقبال کریں اممہ تا اممہ ہوں دیئے نا ماں دے پیار دھڑکے دا پیار رل دے ماں تھڑو کچھ دیئے میرا بچہ جڑے پچھو میرے پتر چھوڑے انہاں دو خیرے اور حدیث مبارک دی الفاظ ہے کہ اممہ ہک دیدہ نا چاہ کے پوچھ دیئے ایک پتر دا نا چاہ کے پوچھ دے اچھا فلانے دی تاریخ پکی تھئی پئی شادی دی ان دی شادی تھئی ہے یا کوئی نا اچھا فلان دا بنا فلان دے دو بال ہم بھائی بھی بال تھئی یا کوئی نا ہک دا نا جڑا اماں چیندی ہے نا پیچھے اسرائیل آ دے تھکا ڈاڈا ودے ای واپس نہیں ونجنا ای رہنا تواڈے کنے ہے ای کو تھوڑی جی دیر صحیح کڈنڈو والا راج کے قیامت توڑی حال وڈی رہے سبحان اللہ اباب زی وقار والجر ویلے روح باہر نکل دی اگر معاملہ ہی تھئی مک ونجی ہاں میری تقریر ہی تھئی مک ونجی ہاں لیکن معاملہ مکا نہیں معاملہ رکا نہیں والجر ویلے روح باہر نکلی ہونو حکم رب یہ ہے اللہ رب العزت نے فرمایا واپس لوٹو کتاب التذکرہ فی احوال الموت و امور الاخرہ علامہ امام شمس الدین قرطبی علیہ الرحمہ لکھ دیں رب ذوالجلال فرمے دے جسم رہ ویندے زندہ بار سکنے اسا کیا کرے نے چاہ کے روڑی دے ساڑے نے بولیں دے نہیں وے جسم جو ساڑے کنے رہ گئے تے جسم جو ہون روح کہے نہیں اسا کیا کرے نہیں ہے عزت و احترام نال کپڑیاں کو چرینے ہیں تے این انداز نال کہ کپڑے اگر لہویں تا جسم کو کوئی تکلیف نہ تھی وے اون تو بعد اسا کو دھوینے ہیں دھوامن تو بعد ولا او بھی خوشبودار پانی تے بیر دے پتر رلا کے نبی سے فرمایا ایک سلوہ بماء و سدرن جڑا مردے کو دھواؤ بیر دے پتر وچ مکس کرو کیونکہ بیر جنت دا درخت ہے ان دے ہر پتر دے اوتے فرشتہ بیٹھ کے اللہ دی تسبیح بیان کریں دے جڑا پانی وچ بیر دے پتر رلے دے وے اللہ دے ذکر دی برکت رل ویندی ہے مردے کو دھویں دے وے گناہ ٹھاندن ویندے درجے بلند تھیندن ویندے سبحان اللہ سبحان اللہ اس واسطے آباب عزیز وقار بیر دے پتر ہون جیڑے پیر کنے ونجو تے پیر آگے بیر دے اتے جن بیٹھے تھیا تے نبی سے فرمایا بیر اتے جن نہیں باندے بیر اتے اللہ دے فرشتے باندے رانے ہون نسو حدیث منو یا پیر دے منو اس واسطے پیرے کو بھی تھوڑا چاہیے تھوڑا نہ تھوڑا دین پڑھ گندے راویں تاکہ بندہ تھوڑک کنے بچ ونجے بہرحال آباب عزیز وقار میں کو پہلے سختی نال آڈر ہے تقریر اوکھی نہیں کرنی اوکھی توجہ نہیں وکھی تھی نہ تا میں اون تقریر دا چیمپئن ہاں چیمپئن دے کو آدھا بہرحال امام الانبیاء علیہ السلام دے پیارے غلام توجہ میں نے دے امام الانبیاء علیہ السلام آکے دو جان علیہ السلام نے فرمایا گال اتھائیں کھاڑے نہیں ویندی روک نہیں ویندی اتھائیں کن اڑتی نہیں اللہ آدھے جسم رہ گئے زندہ وار سکنے ایکو دھواؤ کفن پواؤ یعنی اگر میں ای آکھا تا حق بجانے بوسا مرن والے کو گھوٹ بنینے ہیں اسا مرن والے کو گھوٹ بنینے ہیں اور جڑی روح ہے نا وہ چلی گئی اممہ کنے ابے کنے بھیڑی بھیرا جڑے پہلے گن اللہ انہا وارسا کو آدے اے آگئی یہ توارے کنے روح کو گھن ونجو پہلا آسمان دوجا تریجا چوتھا پنجواں چھواں ستواں جنت وچ نہر کوثر جسم دی تیاری ایتھ پئی تھیندی ہے روح دی تیاری اوتھ کراؤ سبحان اللہ اوتھ والجر ویلے بورا سا گھن ویندن حدیث مبارک اوتھ جنت دے پانی نال روح کو تھمایا ویندے وال اوتھا جنتی کپڑے پوائے ویندن وال جنتی خوشبو ڈتی ویندی ہے اتھو جسم تیار
اتو روح تیار ایڈو چاہتا وارسا نے اپنے شہزادے کو تے گھوٹ کو تے جڑا رکھو نے کندھے دے ہوتے توجہ نہیں بیٹھی تو ساکسو بھئی مرن والے کو گھوٹ کی میں آدھا بیٹے میں آدھا بھئی جماعون علی کنو دیو بالی ہو دے تھوڑا جائے صبر کرو حوالے اگو آبے سن تے جنبے لے گال کھلنی ہے نا تے گال بچنی پیچھے کش ہے نہیں تو سا توجہ رکھسو میری ہر اگلی گال پچھلی گال نال جڑی ہوئی ہے امام الانبیاء علیہ السلام دے پیارے غلام جنبے لے گھوٹ کو اسا چاہتے موڑے دے ہوتے تے جی میں پرانے زمانے جو ڈولی چل دی ہے نا تے وہ چاہ کے جنبے لے کھننا ہے وہ جڑا نکا جیاں سونا جیاں پیارا جیاں اندہ بنایا اسے نا گھر تے وہ گھر کو والا ول پہاری دے کے صاف کیتے سے ایک قبیلی جو ودی ہے پکڑ کے بارو رکھے سے والا کو صاف ستھرا کر کے بہترین وال گھر دے کنارے دوتے جو کوئی کھڑا ہویا سادے پیر پیچھا رکھ اتنا اندے گھر دا خیال جو پیر پیچھا رکھ جے کو ملاونا مٹی ہے چے پیر اگا ہوئے یا پیچھا فرق چاہے نہ اسا اے عقیدہ سادہ نہیں جو سادہ بھرا سجن بیلی بزرگ مٹی وچ مل گئے سادہ اے عقیدہ ہے قبر میں سرکار آئے تو میں قدموں پہ گروں کر فرشتے بھی اٹھائے تو میں ان سے یوں کہوں کہ اب تو پائے ناز سے اے فرشتوں کیوں اٹھو مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے سبحان اللہ سبحان اللہ جسم دی تیاری ہو گئی اور روح دی تیاری ہو گئی جگہ آباب زی وقار نکے جیں سونے جیں من مونے جیں گھر دے اندر اللہ کرے ایک گھر بھی ہر کہیں کو نصیب تھی موت حق کے تے قبر یہ نہیں پتا کہ قبر مل دے یا کوئی کتنے سارے ایسے بھرا جڑے سیلاب دے پانے چ لڑ کے انہاں دے لاشیں نہیں لبے تے ہن جڑا سیلاب دی جڑی کیفیت ہے موت آونی ضرور ہے لیکن قبر بھی بڑی عظیم نعمت ہے اللہ کرے اے نعمت تے کو سب نصیب تھی پوے اباب زی وقار جڑا مرن والے دے جسم کو رکھ دیتا گئے قبر کو بند کر دیتا گئے اللہ فرمیدے جلدی کرو ہن روح تیار تھی گئی ہے روح کو چاہو جسم وچ ولا پاو اللہ جے کر ولا پواونے جسم وچ ول کڈھا کیوں ہاوی جے کر کڈھا ہاوی تا ول پویندا کیوں ہے ول پوے سے ول کڈھے سے ول کڈ کے قیامت انوار ولا چپے سے اے کیا معاملہ ہے سمجھ نہیں آدا اللہ فرمائے اوڈے تھئیے روح دی تیاری ایڈے تھئیے جسم دی تیاری ایندہ جسم پلید ہے گناہ کنے ایندی روح بھی گناہ کر کر کے علودہ ہے اتھا روح پاک تھی ہے یہ اتھا جسم پاک تھی گے جیڑا کچھ بھی ہے ایندے دل وچ میرے نبی دے عشق دی چنگاری ہے سبحان اللہ میں دل دے خانے کعبے وچ تیڑا جوڑے میں گھر گھر آیا کر تے باج ادھارا جگ دس دے میرا نور نظر گھر آیا کر تیری دید عبادت اکھیاں دی ان اکھی تر گھر آیا کر ناشاد نسک دے سا نکلے میرا مان فخر گھر آیا کر سبحان اللہ توجہ ہے آباب زی وقار مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم ایک دفعہ مالک بھی ایک پرسا رہا کل سینگی منظر دیکھے ہاں اوندیاں تیاریاں ہن میڈیا زاریاں ہن او اکھیں کجلے نال اپنیاں چا شیشہ خوب سگاریاں ہن میڈیا زاریاں ہن اوندے ول کول نہیں سامنے ہن میڈے گل وچ پریت دیاں گاریاں ہن میڈیا زاریاں ہن او کو صابر ونجن دی جلدی ہے اج اکھی میں نہ ٹھاریاں ہن میڈیا زاریاں ہن اس واسطے آباب زی وقار اللہ اکبر قاری صاحب دا حکم پورا تھی ونجے میں دل دے خانے کعبے وچ تیڑا جوڑم گھر آیا کر تے تاج اندھارا جگ دس دے میرا نور نظر گھر آیا کر تیری دید عبادت اکھیاں دی ان اکھی تر گھر آیا کر ناشاد نسک دے سا نکلے میرا مان فخر گھر آیا کر جڑا اودے نکے جے سونے من موہنے تے پیارے تے سونے جے گھر کنے اس گھر دے اندر اسا جر ویلے اس کو رکھے اللہ فرمائے ہن روح چاہو روح کو چاہ کے ولا ان جسم دے اندر داخل کر دو جڑا جسم دے اندر روح توجہ پہ میرے دل روح کو داخل کر دیتے نا تے قبر تھئیے بند تے منکر نکیر اجا آمنے ہم تے ایڈو کھڑکی کھلیے تے کھڑکی جو کھلیے تے دید پئیے گنبد خضرا دے والی دے چہرے اکھ کیچ دی قید قفص وچ ہے من کو مکران دی منہ چھئیے اج ہنج دے ڈھاندے دریا کو وقت کہے طوفان دی منہ چھئیے میں کو منہ جھوندی یا ای آکھا بھوئے کو
आसमान दी मुंह झइए हिक रात चके जेड़ा लुट अरशद मेको हो मेहमान दी मुंह झइए तवज्जो है ये पहला जड़ा सरकार दी थई जियारत ते ए ता है ना आशिक ते खादिम ते गुलाम अल्लाह अकबर ते कब्र सरकार दी जियारत थई ते सरकार दी जियारत नाल ए आदा खड़ा है हुवा मुहम्मदुर रसूलुल्लाह यानी जेड़े त्रै सवाल ते ना मन रब्बो का इसने आके रब्बी अल्लाह मा दीनों का आके से दीनी अल इस्लाम और बल बात इतनी तक मुक्की नहीं रुकी नहीं वला लौटो हदीस मिशकात मिशकातुल बसाबी बुखारी शरीफ फरिश्ते आए मन रब्बो का मरण वाला मोमिन है या किसी रब्बी अल्लाह तू आवाज है सदक़त अब्दी मेरे बंदे सच आखे हुन सवाल पूछा थे मादीनों का सवाल कीदा फरिश्ते जवाब देते मुर्दे दीन अल इस्लाम लेकिन अनाउंसमेंट उतू थे सदक़त अब्दी अल्लाह टीचर जड़ा सवाल करे ना उस्ताद शागिर्द कने ते शागिर्द जवाब देवे ठीक उस्ताद आ दे जवाब ठीक है या गलत अल्लाह तय टीचर बनाए तय अल्लाह का मुमतहिन बनाए इम्तिहान गिनन वाला बनाए तय फरिश्ते को सवाल फरिश्ते की दे जवाब मुर्दे दिते चाहिदा ए है कि सवाल दा जवाब फरिश्ते सुन के आके ना ठीक है या गलत आदा तू है जो ठीक है नीदी वजह से फरमा इदे विच भी एक ओ राज पोशीदा है जेड़ा वादा मेरे यार नाल मैं रब दा हां ओ केला सुनो मन रब्बो का रब्बी अल्लाह सदक़त अब्दी ए दुआ मादीनों का दीन अल इस्लाम सदक़त अब्दी और अगर मरण वाला बेईमान है खात्मा ईमान तो नहीं थिया कब्र च मन रब्बो का इदा जवाब है हा ला अदरी अफसोस मेरे को नहीं पता मेरा रब कौन है सवाल फरिश्ते की दे जवाब मुर्दा नहीं दे सका आवाज उठ हुई है हुआ कज़्ज़ाबुन ये झूठ है और तवज्जो रखे जेड़ा नुक्ता अर्ज करने अगर जवाब ठीक दिते सी अल्लाह फरमाए सदक़त अब्दी मेरा बंदा सच्चा है जेकर जवाब नहीं दे सका अल्लाह के ए झूठ है कूड़ा है अल्लाह जेड़ा कूड़ा है उनदे नाल नहीं आखा अब्दी मेरा बंदा कूड़ा है इनी आका इदु आदे मेरा बंदा सच्चा है उदु इनी आका जो मेरा बंदा कूड़ा है आदे एक कूड़ा है कूड़े को अपना बंदा नहीं आदा रब फरमाए यो तेरे सामने चाहना कूड़ा धरती दे उत्ते होवे या धरती दे विच होवे मैं रब नाल दा ताल्लुक कोई कह नहीं मेरा ताल्लुक उनदे नाल सदक़त अब्दी चाहिदा तो है जिवें रब आके ना सदक़त अब्दी मेरा बंदा सच्चा है जिन वेले वो जवाब नहीं दिता ता क्या कज़्ज़ाबुन अब्दी मेरा बंदा कूड़ा है लेकिन कज़्ज़ाबुन नहीं हुआ ज़मीर अल्लाह दे हुआ कज़्ज़ाबुन ये कूड़ा है ये झूठा है ये बेईमान है अल्लाह को अपना बंदा नहीं आखा फरमाया इयो तो सबक देना पिया कूड़ा जेड़ा होवे ना क्या ख्याल है तेरा तू जो कूड़ियां कसम चावे जड़ी आखे मैं रब दा बंदा तू जो कूड़ मार के कहीं दे घर को तैस नैस कीतिया में क्या के मैं रब दा बंदा ए ता आसन कबरां ते लगसन खबरां डरदा रहे रब दी जात कने मत मारिया वने कह बात करे अब आप जी वकार अल्लाहु अकबर जड़ा रब फरमाए सदक़त अब्दी और ई जवाब देते अगला जवाब है मन नबी का फी रिवायत मा कुंत तकुल फी हाजर रजुल मोहम्मद अलैहि सलाम दा सोने नबी दे बारे तेरे अकीदा इया के हुआ मुहम्मदुर रसूलुल्लाह अल्लाह फरमाए सदक़त अब्दी हुन फरिश्ते आदमी को मरण वाले को जर वेले जवाब दे के देसी सरकार दे जियारत कर के देसी हदीस मिशकात इको आदे नम कनौ मतल उरूस इवे संपो अपनी कब्र जिवे कुआर अपने बिस्तरे दे समझिए जिवे दुल्हन अपने बिस्तरे दे समझिए ईमान नाल दसो समदा जींदा होंदा या मोया जिंदा ऊंचा बोलो जिंदा ते फरिश्ते के को आदे पिन संपो नम अमर दसीदा नम कनौ मतल उरूस इवे संपो जिवे कुआर समझिए वला इथे कर में को बात याद है शाह अब्दुल अजीज मुहद्दिस देलवी रहमतुल्लाह तआला अलैह बुस्तानुल मुहद्दिसीन के अंदर लिख देन कोई छोटी किताब नहीं बुस्तानुल मुहद्दिसीन मेरे कने फारसी के अंदर भी मौजूद है अरबी के अंदर ही एक किताब शाह से फारसी में लिखी है लेकिन इतनी बेहतरीन किताब है कि उलमाए अरब ने हुन इंदा अरबी के अंदर तर्जुमा करके मदीना शरीफ ते मक्का शरीफ ते यूनिवर्सिटी दे निसाब विच दाखिल करके उथा तलबा को पढ़ेंदे पे उस दे अंदर मौजूद है पहले सफात दे उते हजरत इमाम मालिक दे दौर के अंदर एक मई मर गई गसाला मई धमामन वाली को थवेंदी बैठी और हदीस रसूल नबी से ने शरीयत दा मसला बयान कीते जदा कोई मर्द फौत थी वने ना थवामन वाला बंदा अमीन होवे अमीन जान दे अमीन दा क्या मतलब यानी अगर मुर्दे दे अंदर कोई ऐब देखे तो उसको जाहिर न करे बल्कि ऐबां दे उते
پردہ پاوے تے کجے اس واسطے اگر کوئی دھواون والی عورت کو دھواون والی مئی ہوے تا امین ہوے اس واسطے دین آدے ابا فوت تھی گئے تا پتر دھواون کیونکہ پتر ابے دے امین ہوندے رہنے سبحان اللہ بیٹھے کہنی اللہ کرے ساری غفلت دور تھی وجے آمین اب آپ اسی وقت ابا فوت تھی گئے حکم پتر دھواون بھرا فوت تھی گئے بھرا دھواون اپنے کو اپنے دھواون جدا اللہ اکبر غسالہ عورت اس مئی کو دھویلی بیٹھے توجہ بھی میرے دے او تو چاند کورتا بیٹھے ایک آکے جڑی مئی فوت تھی پئی ہے نا یہ بڑی نیک ہے بڑی عبادت گزار ہے بھئی آکے تہجد پڑھ دیے بھئی آکے بھئی عورت نے یعنی تعریفہ شروع سے نا دھویں دے دیں غسالہ مئی دھویں دی بیٹھی عورتاں ایک آکے نماز نہیں بھئی آکے حاج نہیں بھئی آکے عبادت گزار ہے بھئی آکے روزے دار ہے دھواں والی مئی کو تعریف پچی نہیں وہ کہ جلو جلو میں جان دیا یہ کو دھویں دی بیٹھے ہے تب بدکارا مئی ہے استغفر اللہ یا یہ گال کرن دی دے رہی موئی مئی جین دی مئی دے ہاتھ کو اتھاؤں میں نپ کی دا شاہ عبدالعزیز مدد سے دیر بھی لکھ دیتے ایمیں جو نپسنا چھڑوا کے رنہ تھک پیاں عورتاں ہاتھ چھٹانے چنا آیا انہیں آکے پردہ کراؤ مردے کو سڈو مرد ہاتھ چھڑواویں پردہ تھیا مرد آئے لیکن جتھا بہشتن عورت نہ ہر زنزنست نہ ہر مرد مرد خدا پنجن گوشت یکساں نہ کرد شاہ کے مقی فرمیدن سامنے جو جنگل دا شیر آوے نا بندہ اے نہیں دے دا جھوک کے نہ رہیا مادہ ہوا دے اپنی جان بچاؤ جیویں بچاؤ جان بچاؤ باویں نہ رہیا مادہ میں کو کھا دے مقام ولایت کے اندر اگر مردی قدم رکھے تا اللہ مقام اچھا دینے دے اگر عورت رابعہ بصری ہوئے تا خدا مقام اچھا دینے دے سبحان اللہ نعرہ تکبیر نہ ہر زنزنست نہ ہر مرد مرد خدا پنجن گوشت یکساں نہ کر میں اس واسطے حوالہ نال لیتے گیا حوالے دا ذمہ دار قبر دے کانتر میں شاہ عبدالعزیز محدث دلوی رحمت اللہ تعالیٰ علیہ جڑے آپ محدث بابا محدث اور دادا اے جیا محدث جو بخار جو آوے گنبد خضرا دے والی کی عادت کرنے کی تشریف کرنا میں جڈا رب اکبر دے پیش تھیوں ہی عرض جنابہ نال کھڑی لا وارث نہ سڑویجوں پے سی خلد نوابا نال کھڑی اسا کلمہ پڑیا بن نٹھیاں کعبے دا کعبہ نال کھڑی جڑا عملے دا میزان تھیوے زہرا دا بابا نال کھڑی سبحان اللہ توجہ ہے یا کوئی نہ جڑا مرد آئے تے ہاتھ چھڑوا تھک پہ ہاتھ چھٹنے تے نہ آیا انہیں آگے نال علیہ محلے دے امام کنے مسئلہ جا پوچھو چلو مشکل حل تھی وے جڑا نال علیہ محلے دے امام کنے گئے ایسے استاد جی مہربانی فرماؤ موئی مئی جیندی مئی دے ہاتھ کو نپی پئیے تے چھوڑے دی نہیں ساکو مسئلہ دسو کیویں ہون تھی سی کیویں ہاتھ چھٹ سی تو کو پتہ ہے ایسا وال مولوی لوگ بڑے سیانے تھی نہیں ہے سارے کنے کوئی مسئلہ جو پوچھے اسا آج تک این نہیں آکھا جو دیکھ کے دسے نہیں ہے گاڑ مڑ کے دب ووٹی اپنے گالی بیٹھا والی نہیں بولے دے کمال تو علی یعنی جڑے ویلے مولوی کہ نیم حکیم خطرہ جان نیم ملا خطرہ امام جڑا پوچھو نے ہوا کہ ہوں کیا تھی پیا موئی مئی جینی مئی دے ہاتھ کو نہیں چھوڑے دی کوئی گال نہیں موئی دے ہاتھ کو کپ چھوڑ تے جاٹی تو کو پتہ ہے بڑے سیانے جٹے آگے باویں مولوی مسئلہ دسے لیکن دماغ وچ بہندا نہیں پیا کوئی گال نہیں نال دے محلے دے امام کنے پوچھو جا جڑا کھبے پاسے گئے تے کھبے پاسے والے مولوی آکا ہاں بھی یہ دسو پہلے کہیں کنے پوچھا تھا نا مسئلہ انہاں کے سجے پاسے والے امام کنے پوچھے سے انہاں جہلے ہو کچھ جاندے تے تو کو پتہ ہے مولوی دی مولوی نال بن پوے مولوی ہوے تے مولوی کی طرح ٹھر پوے بیٹھے کہنی وے تو ایک قیامت دے نشانے جو ایک نشانی اے بھی ہے اس واسطے آباد جی وقار مولوی تے مولوی کی طرح ٹھرے تے پہاج دی پہاج نال تو کوئی آگے نہ بن گئی ہے تے یاری ہے کٹھے روٹی کھانن کٹھے بانن تے کٹھے کپڑے دھونن تے ہکے کمرے جو بیٹھے رہن تے گپا مکنے جو نہیں آنے حالانکہ باہمیں منن دی گال نہیں لیکن من کی نہ ہے تو آپ کو کوئی اے آکے مولوی کی تے ٹھردہ بیٹھا کہنے میں بیٹھا یا تا این تھی بھی آج واسا مولوی لوگ اتو لوں تقریر کر کے تلے والو تے چلو ساکو پتہ نہ ہوئے جو تلے جاتی نہ پہ ایک المیہ اے ہے جو اسا توڑے وچ رانے ہیں ساکو ہی پتہ لگ دے جو سجے کھبے اگا پیچھا جڑا کچھ تھیندا پیا سائیں کناں نال سن بانے ہیں کہیں ویلے بہرحال اباب جی وقار جڑا عید والے مولوی کنے پوچھنے ایک این آ کے موئی دا ہاتھ کپو این آ کے اوئے ہوئے جہلے او کچھ آندے
کو کیسے دا پتہ نہیں لگدا نبی سے فرمائے جن ویلے بندہ مر ونجے ہولے ہولے ہاتھ لا کے دھواؤ نال روح کھڑ کے روندی ہے تے باغ دی آدی میں اجا موت دا درد تازہ تازہ بھولی نہیں میں کو ہولے ہولے ہاتھ لاؤ تے تساں این کرو کوئی گل نہیں جیندے دی ہاتھ کو کپ چھوڑو ایک آدے موئی دی ہاتھ کو کپو بھی آدے جیندے دی ہاتھ کو کپو نہ کہ نہ دوہائیں کو پہلے چکائیں چوں کڈھو ول گھوڑی تے بندہ ملاؤ بھیجو امام مالک دے بوئے دے تے مسئلہ امام مالک نے پہنچاوے نعرہ تکبیر نال نال تھیو جو شالا میزبان دا خیال کرینے مہمان دا حق بندے میزبان دا خیال کرے باقی آون والے معزز مہماناں کو جگہ ملے ویسی بان کیتے چلو میزباناں دی پریشانی مکوی سی جویں جا بن دیا وے تساں نال نال ذرا تشریف جننا ہونا اللہ تو برکتاں دے باقی ختم جو 15 منٹ تے میری تقریر مکنے جو 10 منٹ اونچا ذرا محبت نال سبحان اللہ اللہ اکبر کتاب دیا سے امام مالک نے سبحان اللہ یہ پہلی تقریر ہے جڑی فٹ پچھو میں کو لقمہ ملے جو ایتھ ودیا سے نہ تا سوچنا پوندے اچھا ماشاءاللہ اللہ برکتاں دے اللہ بزرگاں دی خیر فرماوے توجہ بھائی آمین جن ویلے گھوڑی تے بندہ ملایو نے کتاب دا نام بستان المحدثین لکھن والے شاہ عبد العزیز اور محدث کو نہیں آدے جڑا وڈی پگ بد کے تے آب آوے تے تھج بنا باوے محدث کو آدے جے کو رسول اللہ دیا 1 لاکھ حدیثاں ایویں زبانی یاد ہوویں جویں حافظ قرآن کو قرآن دے سپارے یاد ہوویں سبحان اللہ اب آپ جی وکارون ایڈا بڑا بندہ محدث جڑا ہندوستان دا ایویں سمجھو استاد اول اور دین دی نشر و اشاعت کرن والا شاہ صاحب آدن کے جڑے ویلے بندہ بیٹھا گھوڑی تے گیا وانچے امام مالک نے امام مالک انہ جنہ کو ہر رات خواب وچ دیدار مصطفیٰ تھی سبحان اللہ رب چون سٹی جے معاشر وچ اساں روزے پاک دی چھاں گنسوں تیرے در دی خاک دے بدلے سائیں نہ حور نہ باغ جنا گنسوں اساں موسیٰ پاک دی بانی طرح تیرے قرب وچ ایک مکان گنسوں جنہ ظفر نکیرے آن پچھا اساں قبر دے وچ تیرا نہ گنسوں سبحان اللہ امام مالک جڑے کہ مدینہ شریف دو باہر ہی نہ ونجن کئی دی تک روٹی نہ کھاویں جو خاصا دا رفع حاجت کیتے باہر ونجنا پوسی امام مالک نے مسئلہ پوچھو نے امام مالک آکا بھئی گال ہی میں جڑی مئی موئی پئی ہے نا او بہشتے نہیں تے جڑے بہشتی ہوویں نو مرن دو بعد ہی سن لیں واہ واہ بیٹھے گئے کوئی آکے نا مرن دو بعد نہیں سن دے وہ اپنے پیو ڈاڈے دا حال دے دا کرے جو دوزخی نہیں سن دے تے جنتی سن لیں اونچا بولو سن لیں بھئی جڑی موئی پئی آئی بہشتن عورت آئی بہشتی جڑے ہونے مرن دو بعد سن دے رانے تے جڑیاں گالی اتو تھینیاں پیان او آنکھ نوٹ کے سن دی پئی آئی تا ہاتھ نہ پی پئی ہے ہن شریعت آدھی ہے کہ جڑی الزام لے سے نا بھئی یہ بدکار آتے زانیہ عورت ہے ہن شریعت کے اندر کہیں دے ہوتے الزام لامن دی سزائے ہے یا تو کو اگترائے گواہ پیش کرے جے کر گواہ پیش نہیں کر سکتی تو 80 کوڑے کھاوے یعنی یہ ہاتھ بندی بیٹا ناراض نہ تھی سمجھامن کیتے پیا تھا مطلب تسا کو مولوی ساکو آکے نازک دل دے لوگ میں تسا سمجھامن کیتے یعنی اگر کوئی بندہ کہیں کو اے آکے نا اوے حرام یا عورتیا شریعت آدھے یا تا حرام دا ثابت کر جے کر حرام دا ثابت نہیں کر سکتا تا 80 کوڑے کھا جے کو اسا سمجھ دے کچھ نہیں ایڈا بڑا گناہ ہے بیٹھے بھئی کوئی نہ شریعت آدھی یا تا ثابت کر لیا کر سکتا تا والا 80 کوڑے کھا تے اون لے الزام ہون یا تا 80 کوڑے یا گواہ جن ویلے آئے تے مئی کنے پچھو نے مئی آکے میں کو تا تعریف این کیتی ہے تعریف این چکیتی ہے وال این چکیتی ہے وال این چکیتی ہے وال ایک کھڑی ہے این چکیتی ہے میرے ڈیڈے جو واٹ پائے گئے میں کو تعریف پچی نہیں میں اتلی سٹی ہے بیٹھے کہیں نہیں وے تے کہیں ویلے اتلی سٹنی بندے کو ڈاڈا پھسے دے تے جے کو تعریف نہ پچے ہو کون ہوں دے بیٹھے کہیں نہیں وے کچھ نہ اب آپ اسی وقار توجہ اشارے تو سمجھ میں ذرا سنا جن ویلے تعریف پچی نہیں نا اللہ اکبر ہون مئی کنے ہیں تے مئی کو آکے نے 10 گواہ ہی نہیں تلے کنے تا گواہ دے ہوا کہ میں تا میں اتلی سٹی ہوں آکے 80 کوڑے لگ سکتے بستان المحدثین کے اندر شاہ صاحب لکھ دیں 80 کوڑے لگے تھے حضرت صاحب ایک کوڑے ایک چھمک ایک کوئی نکا جا معاملہ نہیں ایک بندے کو ایک لگ پوے بندے دی جان تے بنا دیے تے جتے 80 کوڑے لگے تے سالہ مئی اندے جسم جو روح نکلی تے جڑی ہاتھ نپی پئی ہے نا ہاتھ چھوڑ کے آ دیے جنہ تومت لئی آوی تیرے سر دے اتے عذاب دے فرشتے کھڑے ہن ہن آپ ہی جنت جویزاں تے کو بھی اپنے نال جنت دے سبحان اللہ